رسالت پہ مر مٹنے والے ہیں، بولو ناموس رسالت پہ مر مٹنے والے ہیں، نہ بکنے والے ہیں نہ جھکنے والے ہیں، ناموس رسالت پہ مر مٹنے والے ہیں، تاجدار ختم نبوت، سارے بولو تاجدار ختم نبوت، زندہ باد ہم ختم نبوت کے تحریک چلائیں گے، ہم دین محمد کو اس تخت پہ لائیں گے، پاکستان کا مطلب کیا، یہ دین تو انشاءاللہ تخت پہ آئے گا، ہاتھ کھڑے کر کے کہو انشاءاللہ، حشر کو ہوگا یہ معلوم جیتا کون اور ہارا کون، یہ دکھلے میری بات یہاں جتنے بیٹھے ہیں، ہمیں رولا پاندھ رہے ہیں جی مولوی ہمیں روئے پھڑا مار دینے، جی محمد عربی دا دین تخت پہ آئے گا، اسی قرآن لے آوان گے، اسی مصطفیٰ دا فرمان لے آوان گے، نظام مصطفیٰ لے آوان گے، جناب سن لیں ذرا دھیان سے کان کھول کے، یہ کہتے ہیں یہ علامہ ابتسام صاحب کہتے رہتے ہیں محمد عربی کا نظام لاؤں گا، یہ جناب شام صاحب کہتے ہیں، یہ ڈاکٹر عبدالکریم صاحب کہتے ہیں، یہ خادم رضوی کے بچے کہتے ہیں، یہ فلاں کہتے ہیں، یہ جناب شاہ منورانی صاحب کے بچے کہتے ہیں، یہ جناب حبیب الرحمان یزدانی صاحب کا بچہ کہتا ہے، یہ مولوی شریف کے بچے روز کہتے ہیں جی ہم محمد عربی دا نظام لے آوان گے، اور کان کھول کے سن لو ہے ناصر مدنی بھی روز یہ کہتا ہے، پر جڑے کہتے ہیں یہ کتھوں آئے گا، چلیا قیامت نو اسی اٹھاں گے تے ہونا جڑے کہیں گے کہ ربا اساں کیا سی تیرا دین تیرے تحت ہونا اٹھاں گے نا، تے جنہ کیا ہی نہیں ہونا وہ تو چرچر کھان گیا، صحیح گل کر تسی تے آئینے بیٹھے جے جتھے مولوی کہنا کیسے یہ حضور دا نظام لے ہونا ہے اچھی آمین کہہ دیا، انہوں نے کہا کرو اسی تیار ہاں، کیوں قیامت نو کہو گے تو صحیح نا کہ اسی انہاں لوگاں جسا جنہاں مصطفیٰ دا دین تخت لے ہون دی آواز تے جے تسی کہنا ہی نہیں تے پھر کیویں شامل ہو، کیویں شامل ہو گیا جنہیں بیٹھے جے وہ کم زا کم اچھا کئی ایڈے علو نے وہ جلسے جو مجاق ڈارے ہوں ویہ مولوی اپنے آپ تو باہر ہو رہے ہیں، میں بیٹھے مولوی کہہ دو نا بھی میں حضور واسطے جان پیش کرو گے، دین پہ راستے مال پیش کرو گے تو ویچی بندے لگ پہ مولویوں نے پولیس آگئی انہیں پجنا ہی چلے آسی قدر پجنا اہی چرسوے ہی پوٹر وے ادھر آچان چوکی بیچن چلتا تھاک گیا ہے خدا نعرہ ہی کوئی بڑا ہے، خدا نعرہ علامہ عمران صاحب ہی کوئی بڑا ہے، آج جتنے بیٹھے ہیں قاری رضوان اللہ صاحب آئے ان کے بھائی کیا نام تھا حافظ ظہیر صاحب اور ان کے سارے جتنے دوست باپ بیٹھے اور چانوی اگے آئے نا انہوں نے ادھر آئے نا ٹاؤن دیا مال کا سارا ٹاؤن بھی ایک پرا پرا کھلونا ہے، پورا نام کیس چل رہا ہے، یہ اس کو بریج کریں گے لائیو نہیں چلائے بیٹھ پلیز اس کو بات رضوان صاحب اللہ عنہ قبول فرمائے، کیوں بھئی آپ کنے بندے بیٹھے ہو آج وعدہ کر لو کہ اسی 3 ماستے انشاءاللہ کھڑے ہوا کریں لیتا ڈی آئی انشاءاللہ وہ کم دا کم ہونا چھ نام تے آؤ نا جنہاں نے کیا ہوئے گا کسی طرح دین مولا تخت تے لے لیا نبی پاک کل ہی چلے سی نا تے سنو نبی پاک نے 13 سال مکی زندگی گزاری تے 250 بندہ مسلمان پھر مدینے آگئی تے جدو آخری سانس مصطفیٰ دا نکلیا تے 1.5 لاکھ بندے نے نبی پاک خطبہ حج دے کے دنیا کے 1.5 لاکھ بندے ہن تسی نوٹ کرو ادو سپیکر ہوندا سی کہ اللہ نے آواز پہنچائی کہ نہیں پہنچائی 1.5 لاکھ بندے نے سنیا بھائی لائیو نہیں چلانا اس کو جیل میں ڈال لو پلیز تھینک یو مولوی صاحب مان لیا کرو اللہ تعالیٰ جزائے خیر کر ساڑھے کو میڈم نہیں مانتی تو ہی مان جا سچی گل کر وہ ہاں دی ناصر مدنی نہیں ماندا میں کہنا وہ نہیں ماندی ہی انہوں نے تو کار پہ حکومت سانو پڑھا
اسی حکومت کریے جنہیں میرے چند بیٹھے ہیں بھئی پانی والے چنا ایک منٹ بیٹھ جا پانی کٹھے بعد چپی وہاں جاگ لے کے ادھر آ میرے کو وہ گلاس لے کے نہ ادھر آ جائے بعد چ پانی پیواں گے انہوں نے گل سن دے انہوں کچھ نہیں ہوتا میں کاڑے پہنچنا ہے تو پانی نہیں ہون پہ ہونا بعد چ پیواں ہن کوئی امترا کلے پینا کو کٹ کے چار دے ناصر مدنیاں دا پانی نہیں پیواں بھی اگلی پچھلی تے ویکھی نہیں ایک مولوی صاحب نے کیوں کیا اے سوشل میڈیا شیطانی چرچا اللہ جاندا ہے نہ اگلی گل ویندے نہ پچھلی جیڑی مرضی کٹ کے چاڑ دے وہ مردہ سوائیاں ہی دے مر جاندا اگلے دن مولوی منظور صاحب ایک موٹر سائیکل تے بیٹھے بھایا انہوں کہ مولوی نے مڑ کے وضاحتاں دینیاں پئیاں اللہ دا واسطہ بھائی اوئے میں نہیں سی بھائی مسجد سیر وچ سائیکل چلا لی کیوں جی انجی ہے نا تے لوکاں وی دتی میں تانوں بھی آنا پہلو پوری گل ویکھ لیا کرو کہ مولوی نے کیڑے موقع تے کیتی کیڑے موقع تے کیتی بیٹا بیٹھ جے نیچے جدو میرے امام عالی مقام دے نانا پاک نو ماننے والو احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والو عزیزان من شہدائے کربلا دا ذکر ہے کون کہتا ہے کہ آل محمد دی شہادت ہے اگر کسی دی آنکھاں چانسو آ جان تے جناب رونا جائز نہیں یہ بدعت ہے میں نام اللہ بدعت انہوں کہندے جڑا محمد عربی دے دین وچ ایسا کام داخل کر دیتا جائے ایڈ کر دیتا جائے جڑا مصطفیٰ نے کیتا نہ ہوئے مدینے والے تو ثابت نہ ہوئے اور دین سمجھ کے بندے کرن انہوں بدعت کہندے نہیں اگر آل محمد دا واقعہ ہو مولانا شریف الہآبادی سنا رہے ہوں آفیا یادید میر محمدی سنا رہے ہوں ناصر مدنی سنا رہے ہوئے تے کسے بندے دی آنکھ چو آنسو آ جائے کہ اینا ظلم کیتا آل محمد دے لوگاں نے آل بیت دے اینا ظلم میں کسے دی آنکھ چے آنسو آ جائے تے نہ لکھیا کر اے جی رونا تے جائز ہی نہیں گاؤ پیو مر جے تے رونا ہے ماں مر جے تے رونا ہے پہنا مر جے تے رونا ہے رشتہ دار مر جے تے رونا ہے کاٹا پہ جے تے رونا ہے گھر نوں اگ لگ جے تے رونا ہے زمینداراں نوں کاٹا پہ جے تے رو پیندے جے ہاں علی دے بچیاں دا ذکر خیر ہوئے مظلوماں نے کربلا دی شہادت بیان ہو رہی ہوئے حیدر کرار دے بچیاں دی شہادت بیان ہوندی ہوئے تے تینوں یاد آ جاندا ہے ہائے جی آل محمد تے رونا جائز نہیں آ میں دساں ابھی میرا حسین شہید نہیں ہویا اجے حسین دا بچڑا شہید نہیں ہویا اجے انہوں محمد دا لاشا نہیں پیا اجے سیدہ زینب کبرا نبی حسین دی پیاری بہن زینب کربلا دے وچ روئی نہیں گئی اجے امام مسلم دا لاشا تڑپیا نہیں امام مسلم دے دونوں بچے شہید نہیں ہوئے نہیں آپ مدینے والے تو دساں ابھی میرا حسین شہید نہیں ہویا مصطفیٰ دیاں آنکھاں چوان سونے سیدہ ام سلمہ سلام اللہ علیہ عابدہ زاہدہ طیبہ تارا تیری میری امی جان شادی اپنی زبان چو فرما دیاں نے کہ میں بغیر دے اندر تشریف فرما سی تے میرے نبی کریم نے کیا ام سلمہ آج ایک خاص فرشتہ آنو والا ہے خاص خبر لے کے آنو والا ہے جدو میں حجرہ پاک چواں اندر آندی کسی نو جاز نہیں گی تیری میری امی جان پارے تے کھڑیاں ہو گیاں نے اتنے چ مولا علی پاک دا بچڑا حضرت نواز رسول امام حسن حسین علیہ السلام آئے نے نانا جی دنیا دیتے میں نانو جان میں اپنے نانا حضور کو ملنا میں وشدہ دیو بیٹھ جاؤ تاڑا نانا اندر مصروف ہے کوئی نہ بیالا وحی الہی دا نزول ہو رہا ہے مصطفیٰ بزی نہیں تے جڑے والے جناب بچے سن ہاتھ چھڑایا تے اندر کمرے چے داخل ہو گئے میرے نانا رسول دی بارگاہ دے اندر جدو امام عالی مقام دے نانا جان دوستا پیار کرنوا لے ہو حضرت نواز رسول دور دے جا رہے نہیں اپنے نانے دی گوچ چے بیٹھ گئے نہیں چند منٹ گزرے نہیں تیری میری امی جان کہندیاں نے مصطفیٰ دے رونے دی آواز آ رہی ہے سسکیاں دے نہ رونے دی آواز آ رہی ہے اچھی اچھی رونے دی آواز آ رہی ہے میں اندر داخل ہوئی میں پوچھیا یا رسول اللہ کوئی آسمان تو غم دی خبر آ گئی ہے کوئی فرشتہ غم دی خبر لے کے آیا وے ہاں میں سلمہ غم دی خبر لے کے آیا وے مینوں ابھی فرشتہ دس گیا وے تہاڈا بچہ شہید ہوئے گا اے تہاڈا بچڑا میدان کربلا دی مٹی دے کھا کے گیا وے میرا حسین شہید ہو
جائے گا اے تاڑی امت کلمے والے لوگ تاڑے شہزادے نو شہید کر دیں گے سلمہ ابھی فرشتہ خبر دے کے گیا ہے میرا حسین شہید ہو جائے گا زلفاں بکھریاں نے حضور دیاں اکھاں رو رہیاں نے چہرہ غمگین نے تیری میری امی جان دیاں نے مصطفیٰ روئی جا رہے نے میرا سوال ہے پیال دے اندر ٹنگ شاہ دے اندر ہاں منڈی عثمان والے دے اندر یہ میرا پیغام ہے قزلہ قصور دے اندر اگر حسین دی شہادت یا سبحانہ جائز نہیں پھر مصطفیٰ کیوں روئے نہیں اجے خبر شہادت ہے اجے شہادت واقعہ نہیں ہوئی جدی شہادت دی خبر دے مصطفیٰ دی روح نو دکھ پہنچے اگلی روایت بیان کراؤ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ کہتے ہیں جس دن حسین ابن علی شہید ہویا ہے منو خواب آیا اسی ٹائم مصطفیٰ رو رہے ہیں آپ مٹی پکڑی ہوئی ہے کربلا دی مٹی پکڑی ہے حضور دائیں بائیں کر دے پہنے حضور دیاں زلفاں دے اندر بھی مٹی پڑی ہوئی ہے میں نے غمناک حالت جب مصطفیٰ نو ایک آئی تے کہتے ہیں میں جدو اٹھیا میں انہاں للہ و انہاں الیہ راجعون میں انہاں للہ پڑھ لگ پیا میرے گھر والے پوچھتے نہیں کہ انہاں للہ کیوں پڑھے آئی کہتے ہیں میں خواب دیکھے آئی میرا حسین شہید ہو گیا ہے مصطفیٰ نو بڑی غم دی حالت میں ویکھے آئی پھر جدو قافلہ لٹیا پٹیا مدینے پہنچے آئی حضرت عبداللہ ابن عباس کہتے نہیں میں انہوں نے پوچھیا میں نے دسو حسین کس گھڑی شہید ہویا ہے کس دن شہید ہویا ہے انہاں کہا جی 10 محرم دا دن سی عصر دا ویلا ہے نواسا رسول شہید ہوئے نے کہتے ہیں سیم مینوں اس دن خواب آیا ہے اسے گھڑی خواب آیا ہے میں مصطفیٰ نو روندیاں ویکھیا وے انہاں للہ و انہاں الیہ راجعون سیدہ زینب کبریٰ حسین دی بہن ہے علی دی دھی ہے 10 محرم دی رات کربلا چ کے آئے میرے کول کہنا جی کتاباں دے حوالے موجود نہیں کیا نانا جی آج آ کے ویکھو تاڑی امت نے حسین دا کی حال کر دیتا ہے آج مجھے کہتے ہیں لوگ فلاں نہیں روتا حسین کی شہادت بیان کر کے فلاں نہیں روتا بھئی ہمیں کسی سے کیا لیں میں چھوٹا سا یہ لفظ سمجھا دیتا ہوں جنازے میں 1000 بندہ جمع ہوتا ہے مگر روتے 15-20 ہی ہوتے ہیں جن کا جتنا قریبی ہوتا ہے اتنا درد سے روتے ہیں بس کسی کو نہ کہا کرو کہ حسین کا درد کون رکھتا ہے بس دیکھ لیا کرو جتنا کو حسین کے قریب ہوگا اتنا اس کا چہرہ غمگین ہوگا مجھے اتنی بات پسند ہے جب ابن زیاد کے سامنے سر حسین گیا نا تو اللہ نے دشمن کے منہ سے یہ بات نکالی ابن زیاد دنیا کا کتا حافظ قرآن بھی تھا عالم فاضل بھی تھا مگر حسین کو پہچانا یہاں میں جملہ کہوں میں اتنے علماء کی موجودگی میں عوام کی موجودگی میں یہ بات کہنے لگا میں نے لاہور ہائی کورٹ میں بار میں خطاب کیا وہاں بھی یہ بات کی اللہ کی قسم مصطفیٰ کے قریب لوگ تھے انہوں نے دیکھا تھا حسین کو نبی چونتا تھا مگر حسین کو کربلا میں پہچان نہ سکے ہم کتنے خوش نصیب ہیں 1500 سال بعد پیال میں حسین کے نام پہ جان دینے کے لیے تیار بیٹھے ہم کتنے خوش نصیب کہ ہم آل رسول کو پہچانتے ہیں مصطفیٰ کے خاندان کو پہچانتے ہیں آپ حیران ہو جائیں گے دشمن آل رسول ہے اور حسین کا سار کاٹا ہوا ہے اور سار لے کے یہ لیٹ نہ چلائیں گے یہ حسین کا سار کاٹا ہوا ہے اور یہ بات سنیں جب تھالی میں سار پیش کیا تو ابن زیاد کہتا ہے یہ سر کتنا خوبصورت ہے یہ چہرہ کتنا خوبصورت ہے جو کٹنے کے بعد بھی مرجھایا نہیں میں نے کہا ابن زیاد یہ سر کیسے مرجھا سکتا ہے یہ کوئی پتوں کے گیلن کی نرسری کے پھول نہیں ہیں جو مرجھا جائیں یہ جنت کے پھول ہیں مصطفیٰ سنگ دے سن خوشبو لیندے سن یہ جہاں رسول کے ہونٹ لگے یہ چہرہ مرجھا نہیں سکتا آج کتنے دوست بیٹھے آل محمد کا درد رکھا کرے دل میں میں جملہ کیا کرنا میں بس کہتے علی کی کٹ گئے بستے اجڑ گئے ہر دیس میں
حسین سے زینب بچھڑ گئی حجر اسود نو میرا نبی چومے سارا جگ چومدا وے صبح چومدا ہے شام چومدا ہے فجر چومدا ہے ظہر چومدا ہے عصر چومدا ہے مغرب چومدا ہے عشاء چومدا ہے جمعے چ چومدا ہے شراعت چومدا ہے شاشت چومدا ہے تہجد والے چومدا ہے عمرے چ چومدا ہے حج چ چومدا ہے امیر چومدا ہے غریب چومدا ہے وزیر چومدا ہے مشیر چومدا ہے مدرا چومدا ہے جوان چومدا ہے پھس کے چومدا ہے آرام نہ چومدا ہے سٹ لوا کے چومدا ہے اور میں دساں حسین کیا ہے حجر اسود کو نبی ایک بار چومے ہاں ہاں سارا جگ چومدا ہے اوے حسین اوے جنوں نبی بار بار چومدا سبحان اللہ یہ کہتے ہیں حسین کیا ہے جو عالم نبی کو کہے یہ کیا ہے دین تو حضور کے دین میں مکمل ہو گیا اور سنا حسین ابن علی پہ جرا کرنے والا تمہیں پتہ نہیں ہے وہ رسول اللہ کا نواسہ ہے جنت کا سردار ہے میں دسا حسین کی ہے رسول نانا بابا علی حجوے پوچھدا حسین کی ہے یار یہ موبائلوں کی لائٹ نہ چلائے اور سیدھی چادر لے اینی لائٹ سے تینوں مولوی نہیں لبدا تو مائی نو مڈا کٹھا نہ بنائے یار یہ موبائلوں کی لائٹ نہ چلائے اینک لگی ہے مینوں تے اودے وچوں تہاڈی شوا کراس ہوندی ہے اس لائٹ مولوی بیچارے کہندے رہندے نے تقریر چ لائٹ بند کرو لائٹ بند کرو یہ موبائل لے کے بیٹھے جدوں میں اشارہ کراں ایک گل سنو آپ پیور وہابیاں دی مسجد ایتھے آج آل محمد دا ذکر کریے جے تے منن والے ہوئے تے نہ سانو کچھ کہنا نہیں تے نہ چوک کے سانو مسیتوں باہر مارنا آپا دوجی مسیت سپیکر کھول تے جے ہضم کر جن تے پھر جا کے آکھیا جے کوڑی مار دے جے ناصر مدنی آیا انہیں وہابیاں دے مجمع دے وچ بیٹھ کے آل محمد دی شان بیان کیتی ہے وہابی کو ٹس تو مس نہیں ہویا چلیا سانو نہ سمجھ کے آل محمد نو نہیں مندے اسی آل محمد نو انج مننے ہیں جویں مصطفیٰ نے منایا ہے نہ ود مننے ہیں نہ کٹ مننے ہیں اسی حد چ مننے ہیں جنہ نبی بناوے حضور سانو جنہ مناون اسی اونا مننے وعدہ کاٹا نہیں کریدا کیوں جی وعدہ کاٹا نہیں کریدا ہاں I love you علی ہم علی سے پیار کرتے ہیں علی ہماری جان ہے ہاں ہاں علی رسول اللہ کی جان ہے کوئی کہے کہ ناصر مدنی علی کو کیوں کہتا جان ہے بھئی ہم علی کو جان کیوں نہ کہیں علی ہماری ایمان کی پہچان ہے حضور نے فرمایا جنہیں سامنے علی دا ذکر آوے تو دے چہرے تے رونق نہ آوے تو سمجھ منافق بھئی ایمان بھئی ہم تو علی والے بیٹھے اور ہمارے چہرے پہ رونق اویلا میں پہدا پہ آج سارے بندے میں بیٹھے تمہیں ذرا تھوڑی مسکراہٹ لایا ہے علی دے نام تے پتر چہرے تے مسکراہٹ لے آئی ہاں نبی پاک نے فرمایا جدے چہرے تے رونق نہ خوش نہ ہوئے علی دا نام سن کے فرمایا سمجھ منافق بیٹھا خوش ہویا آپ اکھر کی بیماری پئی چلاؤ یار قسمیں میں پیچ گیا ہے توجہ ہم علی کو بھائی اسد اللہ مانتے ہیں میں حدیث پاک کی عبارت پڑھوں میرے آقا نے غدیر قم تے فرمایا من کنت مولا فہذا علی المولا جس دا علی مولا اس دا میں مولا میرے نبی نے فرمایا انت منی و آنا منکا علی میرے چواں علی میرے چواں میں علی چواں میرے آقا نے فرمایا من سب علی فقد سبانی جنہیں علی نو گالی دیتے ہویا نے میں محمد نو گالی دیتی ہے میرے آقا نے فرمایا انت منی و
आना मिनका, अली मेरे चोआ मैं अली चोआ। मेरे आका ने फरमाया अंता अखी फिर दुनिया वाला आखिरा, अली तू मेरा दुनिया आखिरत जवीर है। मेरे बाद इन्नियां हदीसां मौजूद हों, हम अली को असदुल्लाह मानते हैं, अल्लाह का शेर मानते हैं। अगर कोई कहे कि अली को अल्लाह कहो, ये कभी नहीं कहेंगे। मैं हाथ जोड़ देता हूँ, लोगों ने मोहब्बत में उज़ैर इब्नुल्लाह कहा, मोहब्बत में ईसा इब्नुल्लाह कहा। मुझे यकीन है जो अली को अल्लाह कहते हैं वो किताबों में लिखा पढ़कर नहीं कहते, वो मोहब्बत में कह जाते हैं। खुदा का वास्ता है मोहब्बत में भी हाथ होती है। कदी बुढ़ी नु मां नहीं क्या कदी किसी ने बुढ़ी नु मां क्या कुछ बोलो कह के वेख लो। मौलिया के मसले पूछते फिरो इंजी है ना है क्या तुम बची है ना बोलो। कई बंदे ढिले पै गए जे तुम कहोगे फायदा सानू कोई फतवा लावांगे नहीं, कोई तुहाडे कोल माल कढावांगे ही नहीं। मेरा एक बेली है मेरे को तलाक का फतवा लैन आया, आंदा जी आओ फतवा लैके दवो मैनू। मैं नाल लै गया मुफ्ती साहब कोल, वो फतवा लिखा गया ते मैं उन्होंने इशारा किया वो मेरे पिटर पिटर वेखे। कहंदा है की मैं पैसे दे मौलवी साहब, कहंदा पहला मौलवी उजड़न दे भी पैसे दे। मैं कहा तेनू आंदा काम तू उजड़ तू ना उजड़। मैं कहा हुण ते तेनू खर्चा करना ही करना। और जिन्ने बैठे जे कदी मोहब्बत ना बुढ़ी नू मां किया। एक सहाबी ने कहा माई खौला शिकायत लेके आई, सोनिया मेरे खामद ने मैनू मां क्या है। नबी पाक ने मोड़ दी, अल्लाह ने अर्श अजीम ते आवाज सुनी, फरमाया कद समी अल्लाह कौल अल्लाह ती। सोनिया आ दुखी औरत दी पहचान में अर्श अजीम ते आवाज सुनी है, इनू कह दवो जिहदा निकाह होया वे ओ जिन्ना मर्जी जनाबी मां भैन कह लवे ओदा निकाह नहीं बदलदा, बस जाके सदका कर लवे। निकाह उदों ही टुटना जदों तलाक देवेगा। फरमाया जदों मैं बीवी दा रिश्ता बनाया, ये मुंह नाल मां किवें बना सकता, मुंह नाल मां नहीं को बना सकता। ये कुरान ने फैसला कर दिया। जितने बैठे हैं हुण दसो भी इन्ने बंदे बैठे, बंदे शराबी भी हुंदे ना, शराबी उच्ची बोलो किन्ने शराबी भी बड़े खचरे हुंदे जे। वो शराब पी के लोकां नूं गालां कढदे, मां नूं नहीं कढदे। ओ बोलो यार आ तुसीं शराबी वेख लिया, शराब पी के ना मां नूं नहीं गालां कढदे, कदी बुढ़ी नूं बोलो गालां दूजे लोकां नूं तमाशे करन। चलो नेड़े आ जाओ। शराबी एडा जो नशे च हुंदा है, कदी जेब च पैसे कढ के उन्हें सुट्टे। ओ बोलो कदी गुठा लाया नहीं। इन्ने बंदे बैठे मैनू दसो एवें गल्लां बनाइयां जी शराबी नूं पता नहीं हुंदा ते इंज नहीं, सारा पता हुंदा। हुण जान के कर रहा हां जी पींदा ही ओ जिहड़ा हजम कर जावे, दूजे नूं पी पई इन्ने बंदे। हुण दसो शुगर वाले बंदे को आखे भी 1 किलो चीनी रगड़ जा, उन्हें ना मगरोला भाई मैं मरना। शुगर वाले वास्ते ते किलो चीनी मौत ही है ना, जहर दी गोली है ना। क्यों भाई ए गल्लां बनाईयां ने लोग। किसी बंदे नूं कह दिंदे ने फलाने बंदे को पैर ही नवाया जे बेईमान, तुसीं नाम ले लो तां ओदा ओ तुहाडे ते परचा करा दे। बेईमान को बेईमान कहते भी कि वो कहेगा जी इसने मुझे बुरा कहा। ये दौर आ गया है कि अजे भी लोग कहते हैं जी जलसियां दी की जरूरत जी, मदरसियां दी की जरूरत है। तुसीं नोट करो कि बुरे बंदे नूं बुराई तो रोकना भी जुर्म बना दिता। आज इस प्याल में जितनी बस्ती के लोग जमा हुए, मैं सबको कहता हूं अगर आपने आने वाली नस्ल को दीन देना है और अपनी नस्ल को इस्लाम पे देखना है और अपनी कब्र में उसका अजर पाना है, तो अपनी जिंदगी में अपने बच्चों को दीन पे लगा के। मैं अपने पुत्र को क्या भी बेटा मेरे VMA कर, पर पहला मैं तेनू मोहम्मद मुस्तफा वाला करना।
ਮੰਮੀ ਡੈਡੀ ਬੱਚਾ ਹੈ ਮੇਰਾ, ਉੱਥੇ ਸੋਸਾਇਟੀ 'ਚ ਰਹਿੰਦਾ ਹੈ, ਉਹਦੇ ਨਾਲ ਸਾਰੇ ਮੰਮੀ ਡੈਡੀ ਨੇ। तो वो ਉਹਨੂੰ ਕਹਿੰਦੇ आप क्यों मौलवी बन रहे हैं? तो मैंने कहा बेटा उसको बोलो मेरा पापा मौलवी है, तो मैंने भी मौलवी बनना। फिर उसको डराते हैं कि मौलवी तो तेरी टेंड करा देंगे। तो मैं मदारस वालों को भी कहता हूँ कि ये टिंडों के चक्कर से निकले। अब न्यू नस्ल जो बच्चे हैं ना, ये आपसे खौफजदा इसी वजह से कि ना जानते हैं साड़ी टिंड करानी, जो उन्होंने 5-6 साल पढ़ा लोगे ना, वो आपे टिंड करा करना। तो जे तुसी पहले ही इमरान साहब आउंदे ही बाल नूं कहना तेरी टिंड करनी, तो वो नहीं पड़ेगा। ए जो दौर जा रहा है, आज जितने दोस्त अहबाब बैठे हैं आहले मस्जिद, बेटा आप थोड़ा सा साइड पे इस तरफ आ जाए ना, ये कैमरे पे आप थोड़ा सा इस तरफ आ जाए, वो कैमरे वाले को नजर नहीं आता। इधर आ मेरा चांद, तेरा कद बाबा, तो इधर आइए मौलवी साहब, तुम भी इधर आओ। आज आज अल्लाह तुम जुजा दे, सॉरी तुम उठाया। और ये बड़े बंदे चंगे ने, सीट छड़नी बड़ी औखी ते बाप की सीट ते धी बह जाती, सीट छड़नी बड़ी औखी है भाई। पता नहीं तुम किधर गल लै गए, मैं तो वैसे गल की है। हजरात इस तरह ये बात याद रखें, ये जितने ये हजरात आए हैं, ये बनाब जी आपस सलमान साहब, आपस इमरान साहब, ये मेरे यार दियां निशानियां ने। और मैनू बड़ा फखर है जो मैं इन्हां दे वालद को बहना उनसे छोटे छोटे चुन्ने मुन्ने चंद मक्खन होंदे सी, बड़े लाडना मौलवी शरीफ साहब ने पाले, आज जवान हो गए ने, अल्लाह उम्र च बरकत पाए। और नदीम उस्मानी साहब अपनी मस्जिद बना ली है, छत पै जानी है इंशाअल्लाह, कबो इंशाअल्लाह। ये मस्जिद और मदरसा अपनी नस्ल को आप जिंदगी में नहीं जोड़ेंगे ना, ते मगरों तानू भी भर भर ट्रक नेकियां दे नहीं जाने। जो सिखाया ही ABC होएगा, ते ABC नाल ते तनहाई लभनी, ABC नाल ते रोटी लभनी है, किते नौकरी ला के माल आ जाएगा। जे चाहते जे कबर विच तानू जान तो बाद कुछ पुत्रां नो लभे, ते मुहम्मद अरबी दा दीन सिखाओ। मैं अपने पुत्र नूं कहा भी जे तू ना दीन पढ़िया तो मैं सारे पैसे नदीम उस्मानी दी मसीते ला लेने, तो तू कमाउंदा फिरी। हुण किते उस्मानी ये ना कही अल्लाह दा मुंडा ना ही पढ़े, क्यों भाई मदनी साहब गल ते हजरात अपने बच्चों को ये बात कहें, ये जितने जिम्मेदार बैठे हैं, तानू बड़ियां डिस्कां फिरनियां ते रूटा वेटर फिरने ने कवर च आया। जिन्ने मेरे बुजुर्ग आए ने ना, लिख लो, अल्लाह ने कहना भी तेन 5-6 पुत्र दिते ही, दुआवां मौलवी को कराना है, दुआ करो जी अल्लाह मैनू बख्श दे। जेड़े 6 जम्मे सी वो कदर ही रखे सी, उन्हां नूं दीन पढ़ांदा, मौलवी नूं कहण दी लोड़ ही ना पैंदी, तेनू गुसल भी देंदे, तेरा जनाजा भी पढ़दे, तेरी कबर ते रोके दुआ भी मिलदी। वो असीं करदे नहीं काम। किन्ने बंदे वादा करदे ने कि मैं मरिया पिया हां ते मैनू साबन मेरा पुत्र लावे, जनाजा मेरा पुत्र पढ़ावे, ते कबर च मैनू मेरा पुत्र लावे, ते मगरों मिस्ती ते दुआ भी मेरा नाम लैके मेरा पुत्र करे। किन्ने वादा करदे ने कि अल्लाह करे साडा कोई एक पुत्र आलम बन जाए। हाथ चुको या अल्लाह, जेड़ा हाथ ना चुके फजर तो पहले उन्हें चुको, हाथ चुको जल्दी करो। मैं हैरान, चुकया चुक चोला चुकला चुकला, तेरे नहीं कोई नहीं हो जाएंगे। अच्छा है तेरा बेटा, माशाल्लाह, ये मेरे चंद दा चंद भी नाल आया है। ये सारे मेरे इन्ना जिहड़े सी ये सारे भरा, जो मैं मौलवी साहब को जाना, अल्लाह नस्लदार नस्ल दीन दा खादम बनाया। कहो आमीन। मैं ताड़े हथ तद खराए ने खड़े कि ताड़ी नीयत अज बन जे, इरादा बन जे। हाँ भैया अजीज मीर मोहम्मदी साहब रहमतुल्लाह अलैह कहते थे भी आप इरादा कर लें, अल्लाह रस्ते बना दे। इरादा किया। ये मेरे बुजुर्ग थे, मुझे पहले ले गए फ्रूट वाली जगह पे, फिर खाने वाली जगह पे, इन्होंने इरादा बनाया था मदनी साहब पहले मेरे घर आए फिर उधर जाएंगे। अल्लाह ने पूरा
کر دیا میرے بزرگ نے۔ میں سب کو کہتا ہوں یہ مسجد مدرسہ بنایا ہی تاڑے پترا واسطے کہ تجھے اتنے دین سکھو، تاڑے بچے دیندار بن جائیں۔ اور میں تندرسا حسین ابن علی علیہ السلام کے سارا خاندان ذبح کر دیا، ایک بچہ امام زین العابدین بچا، اور حسین پاک کی لڑی سے ایک بچہ امام زین العابدین بچا جس نے ساری زندگی مدینے میں اپنے نانا رسول کی حدیث پڑھائی۔ امام حسن بصری، امام زہری جیسیاں ہستیاں امام زین العابدین دے شاگرداں، عمر بن عبدالعزیز اے امام زین العابدین دے شاگرداں، جن نے شیر بکری نو کٹھا پانی پیایا تے ترکی استنبول تو لے کے تے تیرے پیال تک کو دی حکومت سی، ان عمر بن عبدالعزیز کے دے 3 بر اعظم کا حکمران۔ کنے اعظم دا؟ 3 بر اعظم دا۔ تے کی وجہ سی؟ بیٹا سیٹ پہ ہو کر بیٹھے، کیمرے کے آگے نہیں بیٹھے، سیٹ پہ اوتھی تو ٹیک جا، تو ایتھے آن کے کیمرہ لے کے بیٹھ گئے ہیں، اوتھے بیٹھا اوتھے جناب تو دوجے بندے نے تانگ کی تانگ کی۔ عمر بن عبدالعزیز 3 بر اعظم کا حکمران ہے، اور تسی دیکھو نا امام زین العابدین دے شاگرداں دے وچوں میں تے کیا شان پایا ہے، 3 بر اعظم دی حکومت کیتی ہے تے پتر نو کہہ کے دنیا تو گیا کہ میرا کفن جڑا ہے نا مینوں دے دمی تے قرضہ لا دی، انہیں کہا میرے کول تے نویں کفن جو کہ پیسے نہیں موجود تے قرضہ کے میں لاواں۔ ایسا اللہ تو ڈرن والا حکمران سے۔ شہدائے کربلا وہ عام ہستیاں نہیں، حجر اسود نہ کسے سوال کیتا، تیرا رنگ کیوں نہ کالا ہے، میرے اندر کیڑی خوبی ہے، ہر کوئی چمن والا ہے۔ حجر اسود نے مور جواب دیتا، میں اجتے رنگ دا کالا ہے، پر مینوں ساری دنیا